عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من حمزہ ونفخہ ونفثہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما کاف کن دیاں منزلاں اج پہلیاں سن تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی لکھ دیتا رب نے ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی تے عزیزی زمین نو پاگ لگ گئے جڑی مدتاں تو پہلے موئی ہوئی سی اللہ پاک دی حمد و ثنا تو بعد حمداں سناواں تعریفاں اس اللہ مالک کائنات واسطے درود و سلام دے بعد امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تساں دے پیر و مرشد رہبر و رہنما آمینہ دے لال کل کائنات دے سردار نبی اعلیٰ حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے خاص ہے۔ قرآن مجید دا جو مقام عالی شان میں پڑھے اللہ پاک دے قرآن دا 22واں پارہ ہے۔ ایک آیت مبارکہ جو کہ میں تلاوت کیتی ہے اللہ پاک منوں صحیح معنی اندر بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑیاں کچھ اہم باتاں دا تذکرہ میں کرنا چاہنا۔ اللہ منوں صحیح بیان کرن دی بھی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، کلمہ پڑھ لین والی بندہ مسلمان نہیں ہو جاندہ، کلمے دے تقاضے پورے کرن دے نال بندہ مسلمان ہوندا ہے۔ جس بندے دے دل اندر
عقیدہ ختم نبوت دا حیا نہیں، قدر نہیں، عزت نہیں، احترام نہیں، انہوں پتہ نہیں، وہ بندہ ادو تک مسلمان تے مومن نہیں ہو سکتا۔ عقیدہ ختم نبوت بڑا اہم مسئلہ ہے اور بڑا ضروری مسئلہ ہے۔ عقیدہ ختم نبوت جہدے تو بہت سارے مسلمان ناواقف نے، پتہ نہیں۔ دین شریعت پیغمبر دی سنت دا نام ہے، پیغمبر علیہ الصلاۃ والسلام دے اوپر نازل ہون والی شریعت دا نام دین ہے، نہ کہ کسے ہور بندے دی بات دین ہو سکتی نہیں، کسے ہور دنیا دے انسان دی بات دین نہیں ہو سکتی۔ دین بات محمد رسول اللہ دی بات دا نام دین ہے، اور میرے پیغمبر تو بعد ہور کوئی دنیا تے نبی نہیں آ سکتا۔ میرے پیغمبر نے اپنی زبان اقدس سے وچوں ارشاد فرمایا، لا نبی آبادی، میرے بعد کوئی نبی نہیں آ سکتا، میرے بعد کوئی نبی نہیں آئے گا، میں خاتم النبیین، میرے تو بعد اور کوئی نبی نہیں آ سکتا۔ میرے پیغمبر نے اپنی زبان پاک دے وچوں ارشاد فرمایا، میرے پیغمبر نے اپنی زبان اقدس دے وچوں ارشاد فرمایا، لا نبی آبادی، میرے بعد کوئی نبی نہیں آ سکتا۔ اور میرے پیغمبر نے اس بات نو بیان فرمایا میرے اصحاب سن لیجئے، میرے جان تو بعد 30 تو زیادہ یا 30 افراد محدثین نے لکھے نے، فرمایا ایسے لوگ آن گے جڑے نبوت دا دعویٰ کرنگے، میرے اصحابہ وہ دنیا جہان دے لانتی ترین انسان ہون گے، کذاب تے ہو سکتے نے، جھوٹے تے ہو سکتے نے، لانتی بے حیات بے غیرت تے ہو سکتے نے، لیکن نبی ہو سکتے نہیں ہو سکتے۔ عقیدہ ختم نبوت میں آج سمجھانا ہے کہ عقیدہ ختم نبوت کی ہے، اور ساڑی اس بھولی جی قوم نو پتہ ہی نہیں ہے کہ عقیدہ ختم نبوت دا نام کی ہے، عقیدہ ختم نبوت ہے کی ہے، سانو پتہ ہی نہیں ہے عقیدہ ختم نبوت کی چیز ہے۔ عقیدہ ختم نبوت دے بارے اسی اپنا عقیدہ کس قسم دا بنانا ہے؟ میرے پیارے بھائیو توجہ نال خطبہ جمعہ نو سماعت کرنا ہے، توجہ دے نال ذرا سننا ہے۔ اج دا موضوع میرا کچھ اور سی، لیکن جماعت دی طرفوں پیغام آیا، میری جماعت دے صدر علامہ ہشام علی ظہیر، اللہ انہاں دی حفاظت فرمائے، قدم قدم تے حفاظت فرمائے۔ اج دا انشاءاللہ خطبہ جمعہ پاکستان دیاں جمعیت اہل حدیث دے حوالے نال مساجد 6000 مسجد دے اندر جمعہ ختم نبوت دے حوالے نال پڑھایا جائے گا۔ دعا کرو اللہ سانو اے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ عقیدہ ختم نبوت چیز کی ہے، آئیے میں تشریح کرتا جاواں، ذرا دستا جاواں کہ عقیدہ ختم نبوت ساڈے واسطے کتنا ضروری ہے اور کتنا لازم ہے ساڈے واسطے۔ میرے پیغمبر دے دور دے اندر مسیلمہ قذاب آیا، نبوت دا دعویٰ کیتا، میرے پیغمبر دے کول آیا، میرے پیغمبر نے ہاتھ دے اندر نا ایک تیلا پکڑیا ہویا ہے، تے مسیلمہ قذاب آیا، کہندا جی میں تہاڈی شریعت تے ایمان لے کے آیا، میں تہاڈے تے ایمان لے کے آیا، میں تہانوں نبی مان لیا ہے، تسی اے بات کہہ دیو کہ میرے بعد تو نبی ہیں، میرے بعد تو نبی ہیں۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اس طرح میرے پیغمبر نے تیلا ہاتھ دے اندر پکڑے، میرے پیغمبر فرمان لگے، امام ابن کثیر رحمت اللہ علیہ انہوں نے اس بات نو درج فرمایا، میرے پیغمبر فرمان لگے جو اے تنکا میں ہاتھ دے اندر پکڑے ہے، بدبختہ میں تینوں اے بھی دین واسطے نہیں تیار، تو نبوت دی بات کر رہے ہیں، میں تینوں ایک تنکا دین واسطے بھی نہیں تیار۔ اللہ پاک نے منو ختم نبوت دا چوکیدار بنایا ہے، اللہ پاک نے منو ختم نبوت دا منبع بنایا، اللہ پاک نے میرے تے نبوت نو ختم کر دیتا۔ میرے پیغمبر تو بعد کوئی نبوت نہیں آ سکتی، میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ اور یاد کیجئے، یاد رکھ لو، دنیا دے اندر کافر دے نال ساڈا لین دین ہو سکتا ہے، یہودی دے نال لین دین ہو سکتا ہے، کسی اور عیسائی دے نال لین دین ہو سکتا ہے، بت پرست والے دے نال ساڈا لین دین ہو سکتا ہے، اگ دی پوجا کرن والیاں دے نال لین دین ہو سکتا ہے، قادیانیاں دے نال ساڈا لین دین ہو سکتا نہیں، لین دین ہو سکتا۔ یاد کیجئے، اج لوگ پتہ نہیں کی کہندے نے، کل ایک بزرگ کہہ رہے، پتہ نہیں کون کہہ رہے تھے مغرب دے وقت تے، یاد کیجئے ذرا،
کہہ رہے سی جناب کہ کافراں دی گل سننے واسطے بھی بندہ تیار ہو سکتا ہے، کافراں دی بات بھی سنی جا سکتی ہے، لیکن قادیانیاں دی بات بھی سنی جا سکتی نہیں، سنی جا سکتی، کیونکہ قادیانی مرتد نے، زندیق نے، واجب القتل ہے۔ عیسائی واجب القتل ہو سکتا نہیں، ہو سکتا یہودی واجب القتل ہو سکتا، ادو تک نہیں ہو سکتا جدو تک میرے پیغمبر دی سنت دی توہین نہیں کرے گا، ادو تک واجب القتل نہیں ہو سکتا جدو تک میرے پیغمبر دی سنت دا بیڑا غرق کرنا اگر شروع کرے گا، میرے پیغمبر دی سنت دا حیا پامال کر دے گا، ادو تک ادے تے واجب القتل دا الزام آ سکتا نہیں، آ سکتا۔ اسلام دے قانون دے اندر انہوں قتل کرنا اس طرح جائز نہیں، جائز، لیکن قادیانی ہوئے ادے نال ساڈا لین دین بھی بند ہے، قادیانی نال ساڈا کھانا پینا بھی بند ہے۔ یاد کیجئے میرے پیارے بھائیو، قادیانی دی زمین وانا بھی گناہ ہے، قادیانی نو زمین قادیانی دی خرید کے ٹھیکے تے لے کے دینا بھی گناہ ہے، قادیانی دی زمین دے اندر گندم اگانا بھی گناہ ہے، کیونکہ قادیانی پیغمبر دی سنت دی توہین کر دینے، قادیانی نبی تبدیل کر دینے۔ قادیانیاں نے نبی کنوں منیا؟ مرزے کانے نو نبی منیا، مرزے کانے نو نبی منیا، جڑا جناب ٹٹی خانے دے اندر مریا لاہور دے اندر، لیٹرین دے اندر مریا لاہور دے اندر، منہ اودا جناب فلش دے اوپر رکھ کے مر گیا، بدبخت لانتی ترین انسان دنیا جہان دا اگر کوئی لانتی ترین انسان ہے وہ مرزا قادیانی ہے، یہ نالوں بڑا لانتی ترین انسان پاکستان اندر کوئی اور پیدا ہویا نہیں ہو سکیا لے تک۔ اسی جناب کہہ دینے ساڈا لینا دینا جائز ہے۔ قادیانی قرآن پڑھ دے، توجہ کیجئے ذرا اس بات تے، ساڈے لوگاں دے اندر مثال مشہور ہے کہ مولوی صاحب قادیانی قرآن پڑھ دے نے، اسی نماز پڑھنے، قادیانی بھی نماز پڑھ دے نے۔ قادیانیاں دا ایمان قرآن تے ہے نہیں، قادیانی قرآن بھی پڑھ دے نے تے قادیانی مرزے دی طرف منسوخ کر دے نے۔ یاد کیجئے ذرا، قادیانی نماز پڑھ کے مرزے دی طرف منسوخ کر دے نے۔ قادیانیاں دا ہر عقیدہ لانتی ترین ان عقیدہ ہے، اور قادیانیاں دی فیکٹری دے اندر کام کرنا بھی جائز نہیں ہے۔ اے جڑے لوگ شزان دی بوتل پیندے نے نا، ایک قادیانیاں دی فیکٹری ہے، قادیانیاں دی۔ یاد کیجئے پیغمبر دی سنت واسطے، ختم نبوت واسطے اسی جناب شزان دی بوتل بھی پیچھے نہیں کر سکتے۔ اج کو بندہ دل دا مریض بن جائے نا، ہارٹ دا مریض بن جائے، ایسے بدبخت لانتی ترین ساڈے پاکستان دے اندر ڈاکٹر نے جڑی شزان دی بوتل لکھ کے دیندے نے ہارٹ والے بندے نو کہ ہارٹ دی بوتل پیتی جائے، اور ساڈے مسلماناں اندر غیرت ہی موجود کوئی نہیں، سانو پتہ ہی نہیں عقیدہ ختم نبوت چیز کی ہے۔ لوگ ڈاکے مار رہے پیغمبر دی ختم نبوت ہے، مسلمان اپنے گھراں دے اندر۔ ختم نبوت کی چیز ہے جو آمینہ دے در یتیم نے فرما دیتا ہے، اوہی بات حق ہے، اوہی بات دین ہے، اوہی بات سچ ہے۔ میرے پیغمبر نے پدیش تو لے کے، نکاح تو لے کے، بیوی نال مباشرت تو لے کے، تیرے مرن تک پیغمبر علیہ السلام نے ہر چیز بیان کر کے دس دیتی ہے۔ میرے پیغمبر دی حدیث سن لیجئے ذرا، عقیدہ ختم نبوت دے چوکیدارو، اپنا عقیدہ بنا لیجئے کہ کوئی بندہ نبوت دا دعویٰ کرے، اور لانتی تے ہو سکتا ہے، بغیرت تے ہو سکتا ہے، اللہ دی عزت دی قسم ہے کتے اور خنزیر نالوں بدترین تے ہو سکتا ہے، نبی ہو سکتا نہیں ہو سکتا۔ میرے کو ختم نبوت دے بارے ہاتھ ہولا نہیں رکھیا جاندہ، بے شک میری مسجد جو کوئی چھٹی کرواندہ تے کروا دے، میں کسے دیاں روٹیاں تے نہیں پڑھدا، لیکن عقیدہ ختم نبوت تے اللہ دی عزت دی قسم ہے میرے ماں باپ نو قتل کر دیتا جائے، عقیدہ ختم نبوت تے میرے بچیاں نو قتل کر دیتا جائے، عقیدہ ختم نبوت تے میری گردن نو اڑا دیتا جائے، کعبہ دے رب دی قسم ہے عقیدہ ختم نبوت تے آنچ نہیں آن دیں گا جب تک زندہ رہاں گا، کہو انشاءاللہ مر جاواں گے، عقیدہ ختم نبوت تے آنچ نہیں آن دیاں گے، جو کچھ مرضی ہو جائے۔ میرے بچیاں نو قتل کیتا جا سکتا ہے، میرے ماں باپ نو قتل کیتا جا سکتا ہے، میری گردن نو تن نال جدا کیتا جا سکتا ہے۔ قرآن سر تے رکھ کے کہہ رہے ہیں نبی پاک دی ختم نبوت واسطے میں کمپرومائز کر سکتا نہیں کر سکتا، بولو نبی دی ختم نبوت ساڈے کول کمپرومائز ہو سکتا نہیں ہو سکتا۔ آئیے ختم نبوت عقیدہ کیے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی، میرے پیغمبر نے فرمایا
نکاح میں محمد دی سنت ہے۔ آئیے توجہ کیجئے، میرے پیغمبر نے نکاح دا طریقہ کار دسیا۔ میرے پیغمبر نے دسیا جدو تسی اپنی بیوی دے قریب جانا ہے، نکاح ہو جاوے، تسی دعا پڑھنی ہے، وہ دعا حدیث کے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے بیوی نال مباشرت دا طریقہ کار سکھایا، وہ دعا وہ طریقہ حدیث کے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے رات نو سون لگیا خراٹے مارے، خراٹے حدیث کے اندر موجود نے۔ میرے پیغمبر نے بیدار ہونے تو بعد دعا پڑھی ہے، دعا حدیث کے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے وضو کیتا، وضو دا طریقہ حدیث پاک کے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے نماز ادا کیتی ہے، مصلی امامت تے آ کے، مکے دے اندر آ کے، مسجد نبوی دے اندر آ کے، مدینہ پاک دے اندر آ کے آمینہ دلال نے نماز ادا کیتی ہے، اور نماز پڑھن دا طریقہ کار حدیث پاک دے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے فرمایا انسان مر جائے او دا جنازہ پڑھانا کس طرح ہے، طریقہ کار حدیث دے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے فرمایا اس انسان نو غسل کس طرح دینا ہے، او غسل دا طریقہ حدیث پاک دے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے فرمایا طریقہ کار کی ہے، قبر دے اندر مومن بندے نو اتارنا ہے، او طریقہ حدیث پاک دے اندر موجود ہے۔ میرے پیغمبر نے فرمایا مٹی پا کے او دے تے دعا کیتی جاندی ہے، او طریقہ پیغمبر دی سنت دے اندر موجود ہے۔ او پیارے بھائیو سارے طریقے کنے دسے نے، بول کے ذرا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سارا طریقہ کار آمینہ دے در یتیم دس گئے۔ نہیں دسیا تے پیغمبر نے کول تے ساتا چلیسوا نہیں دسیا، اے نہیں دسیا پیغمبر نے۔ آج عیسائی بھی کل کردا ہے، چلیسواں کردا ہے، تیسری برسی مناندا ہے، مہینے بعد برسی مناندا ہے۔ آج ہندو بھی برسی مناندا ہے، اج دے مسلمان بھی برسی مناندے نے۔ تیسرے دن اکٹھ کیتا جاندہ ہے، چوتھے دن اکٹھ کیتا جاندہ ہے، مہینے بعد چلیسواں کیتا جاندہ ہے۔ یہ چیزاں پیغمبر دی ختم نبوت تو ثابت نے نہیں ثابت۔ ہم تو آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا۔ لوگ پیغمبر دی ختم نبوت دے بارے بکواس بھی کر دینے تے لوگ کہندے نے مولوی صاحب ہاتھ ہولا رکھو، ذرا ہاتھ ہولا نہیں رکھیا جا سکتا۔ عقیدہ ختم نبوت کی چیز ہے۔ دسو جیڑیاں چیزاں میں بیان کر کے دسیاں نے، کیا مرزے نے انہاں دے وچوں کوئی چیز دی تبدیلی کیتی ہے؟ مرزے کانے لانتی معلوم نے کوئی انہاں چیزاں دے وچوں تبدیلی کیتی ہے؟ کیوں؟ لوگ کہندے جناب مرزے نے کتاباں بڑیاں لکھیاں نے، اور اے فرق ہے ختم نبوت دا، نبی کتاب لکھدا نہیں، نبی کتاب لکھواندا ہے۔ نبی کتاب نہیں لکھدا، نبی نو آسمان تو کتاب نازل ہوندی ہے۔ نبی کتاب نہیں لکھدا، نبی نو آسمان تو وہی نازل ہوندی ہے۔ عقیدہ ختم نبوت دے چوکیدارو توجہ کیجئے ذرا، عقیدہ ختم نبوت کی چیز ہے۔ اپنے بچیاں نو پڑھا دیجئے، ذرا دس دیجئے۔ آج لوگ انگلینڈ دا ویزا لیندے نے، یورپ دا ویزا لیندے نے۔ ایک بندہ پتہ کی اندر اللہ سچا جاندا ساڈا رشتہ دار ہے، اے میں آن لائن گل کر رہا ہوں، ویڈیو چل رہی ہے۔ میں کسی رشتہ دار کو، کسی چودھری وڈیرے کو نہیں ڈردا، ڈر ہے تو صرف ایک اللہ رب العالمین دا۔ نہ مینوں کسی دی چدراہت دا ڈر ہے، نہ مینوں کسی دی جائیداداں دا ڈر ہے، نہ میں کسی دیاں جائیداداں تے پلدا، نہ میں کدی کسی دے ٹکڑیاں تے پلدا۔ پوری مسجد دی انتظامیہ گواہ ہے، جس دن بھی آیا درس دیتا ہے، بیان کیتا ہے، پوچھیا ہے کہ مولوی صاحب کنی تنخواہ لوگے، میں کیا مر جانا ہی بہتر ہے دین واسطے، میں مکانا ہے تے میرے والدین نے نہیں دسیا۔ میرے دادا محترم رحمت اللہ علیہ جمعے دی آخری رکعت دے اندر، آخری سجدے دے اندر مصلی امامت تے فوت ہوئے نے۔ اللہ دی رحمت نہ ساڈا اس خاندان دے نال تعلق ہے۔ عقیدہ ختم نبوت دے چوکیدارو مسلمانوں، عقیدہ ختم نبوت دے بارے غیرت مند بن جائیے۔ عقیدہ ختم نبوت کی چیز ہے۔ آج ملک پاکستان دے اندر بیڑا غرق ہو چکیا۔ آج ملک پاکستان دیاں فضاواں دے اندر علماء دیاں زباناں خاموش نے، جڑے کرسیاں دے قائل نے۔ اسی کرسیاں دے قائل نہیں، اسی قائل ہیں محمد مصطفیٰ دے ممبر دے۔ سانو کرسیاں دی ضرورت نہیں، سانو سیٹاں دی ضرورت نہیں، سانو انہاں وزارتاں صدارتاں دی ضرورت بولو نہیں ضرورت۔ اسی ختم نبوت دے چوکیدار ہاں۔ انشاءاللہ موت آئے گی یا رب دے قرآن تے آئے گی، محمد دے سچے فرمان تے آئے گی، کہو انشاءاللہ۔ آج ملک پاکستان دے اندر ایک بدبخت چیف جسٹس قاضی عیسیٰ
اللہ اس بدبخت دا بیڑا غرق کر دے وے، کہو آمین۔ کہہ دو تہاڈی کوئی رشتہ داری نہیں، کسے نال پرچہ نہیں ہون لگا، میرے تے ہوئے گا پرچہ جو بھی ہوئے گا۔ آؤ بندہ دنیا جہان دا کوئی جناب کوئی پولیس والا سندا ہے تے سنے، کوئی وکیل سندا ہے تے سنے، ختم نبوت دا انشاءاللہ کمپرومائز ہو سکدا نہیں ہو سکدا۔ قاضی عیسیٰ نے بکواس کیتی ہے، قاضی عیسیٰ نے بکواس کیتی، لانتی خبیث نے انہیں کی بکواس کیتی ہے، بدبخت لانتی ملون کہندا ہے قادیانیہ دا ایجنٹ ہے، قادیانیہ دا ایجنٹ ہے، ساڈے جناب انصاف دی کرسی تے بٹھا دیتا ہے۔ اے ملک پاکستان دے جناب حکمران نے، اے ساڈیاں ووٹاں دے نال جبن دے نے، سانو قدر ہی نہیں ختم نبوت دی۔ قاضی عیسیٰ نے بکواس کیتی ہے، انہیں کہا جناب قرآن دی تشریح قادیانی کر سکتے ہیں، وہ دی تبلیغ بھی کر سکتے ہیں۔ آکھو لعنت، کہو لعنت، آکھو لعنت۔ کوئی قادیانی قرآن دی تفسیر نہیں کر سکتا، قرآن دی تفسیر کرے گا تے محمد عربی دا سچا غلام کرے گا، قرآن دی تفسیر کرے گا کوئی عالم دین کرے گا، اگر قرآن دی کوئی تفسیر کرے گا میری مسجد دا کوئی صدر کوئی نمازی کرے گا۔ اسی قادیانیاں نو تفسیر کرن دینی نہیں کرن دینی، قادیانیاں نو دین دی تبلیغ کرن دینی نہیں کرن دینی، مر جاواں گے قادیانیاں نو دین دی تبلیغ کرن دیاں گے نہیں کرن دیاں گے۔ 1973 دے آئین دے اندر لکھیا ہویا ہے کہ قادیانی لانتی قذاب نے، جھوٹے نے، قادیانی مرتد نے، آؤ ہمیں پھانسی پہ لٹکا دو، جو کہنا کہہ دیجئے۔ میں اس علامہ شہید کا روحانی فرزند ہوں جس کو موت بھی آئی تو مدینہ تو رسول میں آئی، اللہ کی قسم ہے۔ آپ کو کیا پتا کہ ختم نبوت کیا چیز ہے؟ وہ میرا علامہ شہید رحمت اللہ علیہ قادیانیوں کے خلاف کتاب لکھی، مدینہ پاک میں بیٹھ کے، مدینہ تو رسول میں بیٹھ کے، مدینہ یونیورسٹی کے اندر بیٹھ کے داخلہ لینے کے لیے گئے علامہ صاحب مدینہ یونیورسٹی میں، تو امام ابن باز رحمت اللہ علیہ آنکھوں سے نبینے تھے، بیت اللہ کے امام تھے، مدینہ یونیورسٹی کے استاد تھے، بہت بڑے فقہ کے امام تھے، بہت بڑے امام اور استادوں کے استاد گزرے، اللہ ان کی قبروں کے کروڑوں رحمتوں کی برکھیں نازل فرمائے۔ داخلہ لینے کے لیے گئے علامہ صاحب، تو شیخ صاحب فرمانے لگے بھائی داخلہ بند ہو گیا ہے، قانون نہیں ہے ساری حکومت دا، جنی دیر تک قانون کھلا ہے اونی دیر تک داخلے جاری نے۔ اج ساڈے مدرسے دے اندر بھی یہی ہے کہ داخلے بند نے، بھائی انہاں دنوں دے اندر داخلے کھول دیتے جاندے نے۔ امام صاحب فرمان لگے، امام ابن باز بھائی داخلہ بند ہے، علامہ صاحب فرمان لگے شہید رحمت اللہ علیہ فرمان لگے شیخ صاحب میرے کو کوئی سوال کر لو، جس قسم دا مرضی کر لو، اگر میں جواب نہ دے سکیا تو میرا مدینہ یونیورسٹی اندر داخلہ بند کر دیا جی۔ امام صاحب نے سوال کیتے، میرے علامہ نے جواب دیتے، عربی دے اندر سوال اور جواب بھی عربی دے اندر، اور امام ابن باز رحمت اللہ علیہ فرمان لگے سارے قانون توڑ کے ساریاں چیزاں پیچھے کر کے اس بچے نو داخلہ دیتا جائے گا مدینہ یونیورسٹی دے اندر۔ میں اس علامہ دی بات کرنا چاہنا، میں اس علامہ دا ہر روحانی فرزند ہاں۔ آئیے کسی نے کوئی شوق ہوئے عربی عبارت دا، کسی بھی مذہب نہ تعلق رکھدا ہوئے، آئیے اس گناہگار دے سامنے بیٹھ کے پڑھ لیجئے۔ اللہ دی عزت دی قسم اہل حدیث دا ممبر چھڑ دیں گا جس دن سانو عربی نہ آئی۔ علامہ شہید رحمت اللہ علیہ داخلہ مل گیا، مکمل ہو گیا، آخری سال سی امتحان دا، آخری چند مہینے علامہ صاحب نے قادیانیہ کے خلاف کتاب لکھنی شروع کر دی تھی مدینہ یونیورسٹی دے اندر بیٹھ کے۔ کتاب مکمل ہو گئی، ادھر کتاب مکمل ہوئی، سارا ٹائم تے کتاب لکھن تے گزار دیتا، امتحان دی تیاری کیتی نہیں، چج نال امتحان دی تیاری بھی نہیں کیتی۔ تے جدن کتاب مکمل ہوئی نا تے علامہ صاحب نو رات خواب آ گئی، اللہ سانو بھی وہ خواب ویکھن دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ خواب بیان کرا، اللہ دی قسم ہے تہاڈا ایمان تازہ ہو جائے۔ علامہ صاحب رحمت اللہ علیہ فرماندے کتاب مکمل ہو گئی، رات ستیاں خواب آ گئی، خواب دے اندر آمینہ دے لال جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत हो रही है, मेरे आका मेरे सामने खड़े ने। आका फरमा रहे ने इंसान लाई एक किताब अल्लाह दे हाँ काबिल कबूल हो गई है, अल्लाह ने तेरी बख्शे का ज़रिया बना देता है। मैं उस अलामा की बात करना चाहना। और मेरे प्यारे भाइयों, मैं उस अलामा का रूहानी फरजांदा अल्लाह की इज्जत की कदम कभी पैसों का सवाल नहीं किया। एक ही सवाल है कि लोगों पैगंबर दे हुबदार सच्चे बन जाओ, पैगंबर की खत्म नबूवत दे चौकीदार बन जाइए। अलामा साहब ने पता की किया है, जवाब दे दिता मदीना यूनिवर्सिटी तो। कहने लगे उस्ताद जी मैं तैयारी नहीं कर सकिया। मेरा जवाब है उस्ताद जी मैं पास तो होना नहीं है। अलामा साहब की जहानत है, उस्ताद भी मान करया करते सी, अल्लाह की कसम है। कहने लगे उस्ताद जी मैं पास नहीं होना, मैं जवाब देना चाहना, मैं पाकिस्तान जाना चाहना। उस्ताद जी मैं पास नहीं हो सकता, पूरा साल तैयारी नहीं की। इमाम इब्ने बाज़ रहमतुल्लाह अलैह फरमान लगे पुत्र तेरी काबलियत ते मैनू इतना यकीन है, तू पूरा साल तैयारी भी ना करे ना तो कोई मसला नहीं है। अगली बात सुनिए ज़रा। इमाम इब्ने बाज़ रहमतुल्लाह अलैह फरमान लगे अल्लाह एहसान लई ज़हीर तू इम्तिहान देंगा, अगर इम्तिहान अंदर तू फेल हो गया मैं अल्लाह की कसम है मदीना यूनिवर्सिटी बंद कर देंगा। और अलामा साहब 92 मुल्कों तो पहले नंबर पर आए। 92 मुल्कों के अंदर इम्तिहान जो मदीना यूनिवर्सिटी के लोगों के बच्चों के हो रहे सी, उलमा के हो रहे सी, पहला नंबर 92 मुल्कों के अंदर अलामा एहसान लई ज़हीर शहीद रहमतुल्लाह पहले नंबर पर आ गए। कि ये अलामा साहब ने हर वक्त अकीदा खत्म नबूवत की पहरेदारी की है, चौकीदारी की है। अज साढ़े को अकीदा खत्म नबूवत छिन गया। प्यारे भाईओ असी मारे मारे फिर रहे हैं। इतने नौजवान मैं ऐसे भी जानता, मैं अर्ज कर रहा सी ना पहले कि साडा एक रिश्तेदार भी है, इंग्लैंड का वीज़ा लिया। कहता पता की है मौली साहब मैं उतों उतों कादियानी विचों काफर हाँ, उतों उतों मैं काफर हाँ विचों मुसलमान हाँ। दसो कि एक बंदे दे दो रंग हो सकते हैं? किसी सहाबी ने क्या होवे मैं क्या लानतिया तू सारी जिंदगी वास्ते मलून बन गया। जा साडे घर का दरवाज़ा ना लंघी कदी भी, जदों तक मुहम्मद अरबी का सच्चा गुलाम नहीं बन सकता। पैसे लैन वास्ते पैसे कमाने वास्ते कादियानी बदबख्त लानती बन गया, तो सारी औलाद भी कादियानी बन गई। हुण सिर ते हथ रख के रोंदा है, पछताया क्या करूं जब चिड़ियां चुग गई खेत। हुण पछतान का की फायदा है? अज साडे अंदरों मामलात मौजूद नहीं है। याद रखना कादियानी कुरान भी पढ़न तो मिर्जे की तरफ मनसूख होंदा है। कादियानी कुरान सिर ते भी रख के कह देना असी मुसलमान हाँ, फिर भी मनना नहीं मनना, अपना अकीदा बना लीजिए। कादियानी मुसलमान नहीं हो सकते। आइए अल्लाह पाक दा ज़रा कुरान भी नोट करो और मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सच्चा फरमान भी नोट कीजिए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह पाक फरमांदे ने मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। अल्लाह पाक फरमांदे ने सोनिया तेरे तो बाद कोई नबी नहीं आ सकता। मा काना लकुम मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। मेरे नाल नाल सारे साथी जवाब दिओ ना जरा। असी कादियानियां नूं कुरान दी तशरीह करन देनी, बोलिए जरा कुरान दी तशरीह करन देनी। काजी ईसा दा फैसला सानू मंजूर नहीं मंजूर। असी कादियानियां नूं कुरान दी तशरीह नहीं करन देंगे, असी दीन दी तबलीग नहीं करन देंगे। असी खत्मे नबूवत दे चौकीदार हां। इंशाअल्लाह मर जावांगे, बच्चे कटवा देवांगे, लेकिन आमिना दे लाल दी खत्मे नबूवत ते आंच नहीं आन देंगे। अल्लाह पाक फरमांदे ने मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम
وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ فرمایا سونےو تسی آخری نبی جے، سونےو کہہ دیجئے میں مرداں دے وچوں کسے دا باپ نہیں ہاں، سونےو تسی خاتم النبیین ہو، تواڈے تو بعد کوئی نبی نہیں آ سکدا، لا نبی آبادی، اللہ دے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکدا نام۔ اور آئیے میں قرآن مجید دا ایک ہور مقام سنا دیواں جتھے آمنہ دے لال دی ذات موجود ہوئے، اتھے تے کوئی نبی بھی نبی بن کے امامت نہیں کرا سکدا۔ اللہ پاک دا ذرا قرآن سننا، اللہ پاک فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ انہاں ایتاں دیاں للکاراں میرا یزدانی شہید شہادت تو 4 گھنٹے پہلے چنیوڑ دیاں وادیاں دے اندر پا گیا، چنیوڑ دیاں وادیاں دے اندر، چنیوڑ دے شہر دے اندر میرا یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں ایتاں نو سنا گے 4 گھنٹے شہادت تو پہلے، اور یزدانی شہید پڑھیا کردے سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ میرے یزدانی شہید آیاتوں پڑھ گئے نام، ترجمہ نوٹ کر لو 19 دے باسیوں۔ اللہ پاک فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ۔ اللہ فرماندے نے اے میرے نو نبی جی، اے میرے آدم صفی اللہ جی، اے نو نجی اللہ جی، اے موسیٰ کلیم اللہ جی، اور بھی جتنے نبی آئے نے، اللہ فرماندے نے تانوں کلاہ نبوت عطا کر دیواں، تانوں نبوت نال سرفراز کر دیواں۔ اللہ جی کرنا کی یہ فرمایا اسی دوران ایک آن والا آ جائے ثم جاءکم رسول، ثم جاءکم رسول، اسی دوران میرا محبوب آ جاوے، اسی دوران میرا رسول آ جاوے، تے اللہ جی اسی کرنا کی یہ نبی کہہ رہے نے اللہ نو ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن۔ اے میرے نبیو تسی اس نبی دی مدد بھی کرنی ہے تبلیغ دے دوران، اس نبی دے معاملات بن جانا ہے۔ تسی اپنیاں نبوتاں دے سکے چلا سکدے نہیں چلا سکدے، تسی اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں، تے اللہ جی تسی خود ہی دس دیو کرنا کی اللہ فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي۔ اے نبیو سن لو تسی بات، دنیا تہاڈا کلمہ پڑھے گی، تسی میرے نبی دا کلمہ پڑھنا ہے، دنیا تہاڈی تابع دار ہوے گی، تسی میرے پیغمبر دے تابع دار بن جانا ہے۔
ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ جی انہاں نبیاں دے وچوں میرے پیغمبر تو آن تو بعد اگر کسی نے نبوت دا دعویٰ کر لیا، اگر کسی نے اپنا سکہ چلا لیا، اللہ پاک فرماندے نے میرے نبیوں میں رب دا جواب اللہ بھی غیرت مند ہے نبی دی ختم نبوت دے بارے۔ مسلمانوں غیرت مند بن جاؤ، پیغمبر دی ختم نبوت دے بارے چوکی دار بن جائیے، غیرت مند بن جائیے، غیرت دا مظاہرہ کیجئے۔ مسلمانوں مر جانا گوارا ہے، پیغمبر دی ختم نبوت آنچ آنا گوارا نہیں ہے، گوارا مر جائیں گے لیکن ختم نبوت کے اوپر جانیں قربان کر دیں گے۔ ختم نبوت کے اوپر سے میں اپنے بچوں کو کٹوانے کے لیے تیار، میں اپنے ماں باپ کو ذبح کروانے کے لیے تیار، میں اپنی گردن تن سے جدا کروانے کے لیے تیار، انشاءاللہ میں اپنا خاندان ختم نبوتوں قربان کرنے واسطے تیار ہاں، لیکن ختم نبوت آنچ آن دیاں گے؟ بولو نہیں آن دیاں گے۔ قاضی عیسیٰ دا فیصلہ منظور ہون دیاں گے؟ نہیں ہون دیاں گے۔ انشاءاللہ انہوں سیٹ تو اتاریا جائے گا، انہوں کرسی تو اتاریا جائے گا، ملک پاکستان دے چوک اندر ٹانگ کے پھانسی دتی جائے گی۔ کہو انشاءاللہ، انشاءاللہ پھانسی دتی جائے گی۔ سانو یہ فیصلہ منظور ہے۔ کوئی قادیانی قرآن دی تشریح نہیں کر سکتا، کوئی قادیانی دین دی تبلیغ کر سکتا نہیں کر سکتا۔ میرے پیغمبر دے آن تو بعد کوئی بندہ نبوت دا دعویٰ کرے نبی ہو سکتا نہیں ہو سکتا۔ اللہ نبیوں نو ڈائریکٹ فرما رہے نے، نبی کہندے نے اللہ جی اگر اسی اپنی نبوت دا سکہ چلا لیا، اسی اگر اپنی نبوت دا نظام چلا لیا، اللہ جڑی نبوت عطا کیتی ہے اللہ اگر اسی وہ چلا لی تے اللہ پھر کی ہوئے گا؟ پھر اللہ نے قرآن اندر جواب دے دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ قال اقررتم واخذتم على ذلکم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ ہن اللہ دا جواب سن لیجئے۔ اللہ فرماندے نے فمن تولا بعد ذالک، تیسرا پارہ قرآن مجید دا تیسرا پارہ، اللہ پاک فرماندے نے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ فرماندے نے نبیو اگر تسی اپنا نظام چلایا، اپنی نبوت دا سکہ چلایا، اے میرے نبیو یاد رکھ لینا میں تہاڈا نام نبیاں دی لسٹ وچوں کڈ کے فاسقاں اندر لکھ دیواں گا۔ او نبی نہیں رہ سکدا۔ اسی کانے دجال نو کیویں نبی من لئیے، اسی کانے دجال نو کیویں نبی من لئیے؟ میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا؟ اوے کوئی نبی نہیں جے آ سکدا، نبی بھی جماعت نہیں کرا سکدے۔ آمینہ دے لال مسجد اقصی دے اندر کھڑے نے، مسجد اقصی دے اندر کھڑے نے، آمینہ دے لال کھڑے نے، میرے نبی سارے کھڑے نے تے آمینہ دے لال آ رہے نے۔ کوئی کہندا ہے جماعت میں کرواواں گا، موسیٰ کہندے نے میں رب دا کلیم اللہ ہاں، جماعت میں کرواواں گا۔ نو فرماندے نے مینوں آدم ثانی دا لقب دتا گیا ہے، 1750 سال عمر ہے حضرت نوح علیہ السلام دی، 950 سال انہوں نے واز کیتی ہے، 900 سال دی 950 سال دی واز دی عمر ہے، ویسے 1750 سال عمر ہے۔ فرمایا میں جماعت کرواواں گا۔ حضرت یوسف کے نانی کہندے نے جماعت میں
کرواواں گا۔ فرمایا جماعت کوئی نہیں کرواوے گا، جماعت کروائے گا تے آمینہ دا در یتیم حبیب اللہ ہی کروائے گا۔ میرے نبی دیواری آئی نام آمینہ دے لال تشریف لے کر کے آ گئے۔ اللہ فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم، اے رسولو میرا پیغمبر آ جائے، تسی اپنا امام نہیں بنانا، تسی امامت نہیں کرانی، اللہ پھر او نبی امامت کروائے گا۔ ادھروں جبریل آ گئے، میرے پیغمبر نو اس طرح سجی بازو تو پکڑ کے مصلے تے کھڑا کر دیتا ہے۔ مصلے تے کون آیا ہے؟ حبیب اللہ ہی آیا ہے۔ نہ نجوجی اللہ آیا، نہ موسیٰ کلیم اللہ آیا، نہ آدم صفی اللہ آیا، کوئی نبی نہیں آ سکیا۔ مصلے تے آن دی واری آئیے تے محمد رسول اللہ دی آئیے۔ اور لوگوں غیرت کیجئے، ایمان دا تقاضا کیے، اپنے اندر ایمان دی غیرت نو پیدا کیجئے۔ میرے پیغمبر دا دور پاک نام حدیث پاک اندر موجود ہے نام، میرے پیغمبر دے دور دے اندر مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے اور میرے صحابہ دی جماعت مسیلمہ کذاب نو قتل کر دیتا جائے، اج بھی واجب القتل ہے۔ جڑا پیغمبر دی نبوت بعد نبوت دا دعویٰ کرے او واجب القتل ہے۔ جڑا میرے پیغمبر دی نبوت بعد کہے میں بھی نبی ہاں او واجب القتل ہے۔ جڑا نبوت دا دعویٰ کرے او لانتی تے ہو سکدا ہے، او کتے اور خنزیر نالوں بدترین تے ہو سکدا ہے، او کذاب تے ہو سکدا ہے، او جھوٹا تے ہو سکدا ہے، پیدا کرنے والے رب دی قسم نبی ہو سکدا نہیں ہو سکدا۔ عقیدہ لے کر کے جائیے، او غیرت والے مسلمان پیغمبر دے دیوانے ہو، پیغمبر دے پروانے ہو، قرآن دے پروانے ہو، عقیدہ اپنائیے، عقیدہ لے کر کے جائیے، عقیدہ ختم نبوت کیے۔ اگر تواڈے سامنے کوئی دلیل رکھے کہ میں بھی نبی ہاں، آئیے محدثین کی کہندے نے جڑا بندہ دلیل پیش کرے او دے کولوں دلیل سننا بھی کفر ہے، او دے کولوں دلیل لینا بھی کفر ہے، او ہے ہی کافر ہے، او ہے ہی زندیق ہے، او ہے ہی لانتی ہے، او ہے ہی بے غیرت بے ضمیر ہے، او ہے ہی لانتی ترین انسان ہے۔ میرے پیغمبر تو بعد کوئی نبوت دا کوئی پہرے دار آ سکدا نہیں آ سکدا۔ میرے پیغمبر نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ اے سونیا کہہ دیجئے جتھے تیری ذات نازل ہوئے مکے والے کافر کٹھے ہو کر کے آگے، قرآن مجید دا پارا ہے، مکے والے کافر کہنے لگے اگر تو اللہ دا نبی ہے پھر اپنے رب نو کہہ پتھراں دی بارش نازل کرے۔ میرے پیغمبر تے اللہ دا قرآن نازل ہو رہے، فرمایا سونیا کہہ دیجئے جدوں تک تیری ذات موجود ہے، جتھے تیری ذات موجود ہوئے میں رب عذاب نازل کراں گا نہیں کر سکدا۔ اے مرزا کانا موجود ہوئے اللہ دے عذاب نازل ہو رہے نے۔ مرزا لانتی ترین انسان مریا کس جگہ تے؟ لیٹرین دے اندر مریا، ٹٹی خانے دے اندر مریا، بے حیائی بغیرتی دے اندر مریا، گند کھاندا مر گیا۔ اسی اینو بدبخت نو نبی من دے نہیں من دے، اسی نبی نہیں من دے۔ ساڈے واسطے نبی کون ہے؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ نبی آخری نبی میرے آقا علیہ السلام نے، میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے مسیلمہ کذاب نو قتل کر دیتا جائے، لیکن میرے پیغمبر دیاں ساواں وفا نہ کر سکیاں۔ میرے پیغمبر اس دنیا تو رحلت فرما گئے، موت آ گئی ہے نام وما جعلنا لبشر من، قرآن مجید دا پارا 17واں ترجمہ اٹھا کے دیکھ لیجئے۔ اللہ پاک فرماندے نے وما جعلنا بشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔
فرمایا سونیو تانوں بھی موت آ کر کے رہے گی۔ بالآخر میرے پیغمبر نوں موت آ جاندی ہے، آسمان تو فرشتہ آ جاندا ہے۔ سونیو جدا تسی جس طرح تسی کہندے ہو اگر رب کول جانا پسند کردے ہو یا دنیا تے رہنا پسند کردے ہو، میرے آقا علیہ السلام فرماندے نے میں اپنے رب دی طرف جانا پسند کرنا، میں اپنے رب کول جانا پسند کرنا۔ بالآخر میرے پیغمبر تے اے موت والا واقعہ آ جاندا ہے نا، اے ملک الموت آ جاندا ہے نا، میرے پیغمبر دی روح پاک قبض ہو جاندی ہے نا۔ میرے پیغمبر تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دورہ خلافت اندر آندے نے، آپ مسلمانوں دے پہلے خلیفہ نے نا، سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مسیلمہ کذاب دی طرف فوجاں بھیج دتیاں، اینوں قتل کرن دا حکم دے دتا گیا۔ بالآخر مسیلمہ کذاب مر جاندا، اینوں قتل کر دتا جاندا ہے۔ سیدنا ابو بکر صدیق آئیے سنیے ذرا میرے پیغمبر دے دورہ پاک دے اندر، میرے پیغمبر دی حیات پاک دے اندر نام 259 صحابہ شہید ہوئے نے، ساریاں جنگاں ملا لیاں جانا 259 صحابہ میرے پیغمبر دے دورہ پاک دے اندر جنگاں دے اندر شہید کیتے گئے نے۔ ختم نبوت ایسا مسئلہ ہے، میرے نبی دا یار نام سیدنا ابو بکر صدیق ہے، اے دے دور دے اندر جدوں ختم نبوت دی جنگ لڑی گئی ہے، اور سیدنا عمر دے دور دے اندر جدوں ختم نبوت دی جنگ لڑی گئی ہے، ختم نبوت دے واسطے 1200 صحابہ نے قربانیاں دے چھڑیاں نے، 1200 صحابہ، اور 700 صحابہ ایسے نے جنہ دے اندر قرآن دے قاری تے حافظ قرآن تے دین دے عالم دین سی۔ اس دور اندر لوگ علماء نال اس واسطے ظلم کریا کر دے کہ اے رب دا قرآن سنان گے، محمد دا سچا فرمان سنان گے، لوگوں تک حق سچ بات پہنچے گی۔ اج دے مسلمان امام تے ظلم کردے نے، امام تے جبر کردے نے، امام تے جناب امام دے ایمان دا بیڑا غرق کردے نے۔ وہ کافر ہو کے ظلم و ستم کردے سی، وہ کافر ہو کے حق پسند نہیں کردے سی۔ اج دے مسلمان ہو کے حق سننا پسند نہیں کردے۔ خدا را حق سننے والے بن جاؤ، اور اللہ دا قرآن کہہ رہے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم۔ تواڈے وچوں کچھ لوگ ایسے نے جڑے بے حیائی نو پسند کردے نے۔ کدی کدی میں لفظ بول دیا نا کہ بدبخت لوگ نے، ایک دو جگہ تو پیغام آیا مولوی صاحب اے بدبخت دا لفظ نہ بولیا کرو، اے قرآن مجید میرے ہاتھ دے اندر 15واں پارہ سورۃ کاف پڑھ کے ویکھ لو، اے دا پنجابی اندر ترجمہ کریا گیا، رسول اللہ نے فرمایا کی، فرمایا کئی ایسے بدبخت ہے نے جڑے قرآن دیاں آیاتاں نو ٹھکراندے نے۔ تے اج مسلمان بھی اپنی من مرضی نہ حدیث ٹھکراندے نے نا، جڑی من مرضی دی او من لئی تے جڑی من مرضی دی نہ ہوئی او نہ منی، جڑی اپنے دل نو چنگی لگی وہ حدیث مننی ہے۔ اساں پیغمبر دا دین کی منیا ہے؟ پیغمبر دا دین منیا ہے تے 700 صحابہ نے جاناں قربان کر دیتیاں نے، عالم دین، اور 1200 صحابہ ٹوٹل جنہ نے جاناں ختم نبوت واسطے دیتیاں نے۔ اور سانو ٹیلی فوناں دے ذریعے کیا جاندہ ہے مولوی صاحب ہاتھ تھوڑا جہا ہولا رکھیا کرو ختم نبوت دے بارے بھی۔ اللہ دی قسم کئی دفعہ پیغام آیا ہے، کعبہ دے رب دی قسم قرآن ہاتھ دے اندر پکڑ کے کہہ رہے ہیں، پچھلے 2 ہفتے پہلے دی گل ہے، میں کدی گلاں شیئر نہیں کیتیاں کیونکہ میرا تے میرے رب دا معاملہ ہے۔ اللہ دی عزت دی قسم قتل دی دھمکی آئی ہے ختم نبوت واسطے، مولوی صاحب ویڈیو نہ بنایا کرو، میں مر جاواں گا ختم نبوت انشاءاللہ آنچ نہیں آننا، کہو انشاءاللہ۔ تسی ساتھ دینے واسطے تیار ہو ختم نبوت دے بارے؟ پیسہ نہیں چاہیے، اللہ دی عزت دی قسم ساتھ دینے واسطے تیار ہو؟ ختم نبوت دے چوکیدار بننے واسطے تیار ہو؟ مر جاواں گے پیغمبر دی ختم نبوت انشاءاللہ آنچ نہیں آن دیاں گے۔ تیار ہو سارے بھائی؟ اللہ تہاڈی حاضری اپنے دربار اندر قبول فرما کے، اللہ سونیا تیرے نبی دی حدیث ہے کہ جدو امام ممبر تے کھڑا ہو جائے جمعہ دا ایک وقت بھی ایسا ہوندا ہے دعا کر دیتی جائے رد جاندی نہیں۔ اللہ جتنے میرے بھائی آئے نے، نوجوان آئے، میرے بزرگ آئے، چوری عبدالرزاق صاحب آئے، چوری صاحب آئے، حاجی شفقت صاحب آئے، چوری اقبال صاحب آئے، حاجی افتخار صاحب آئے، حاجی صاحب آئے، اور جتنے میرے دیگر نوجوان آئے، میریاں ماواں بہنیں آئیاں نے، بھائی ظفر آئے نے، اللہ دی عزت دی قسم ہے میں دعا کرنا اللہ کل قیامت دا دن ہوئے اللہ بغیر حساب دے سارے میرے بھائیاں نو تے میریاں ماواں بہنوں نو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے۔ کہو آمین سارے۔
کوئی نہیں پرچہ نہیں ہونے لگا، کہو آمین۔ اللہ جتنے آئے نے میرے ویر آئے نے، نوجوان آئے نے، اللہ انہاں دی حاضری قبول کر کے آمین قبول کر کے سونیا تینوں تیرے انہاں نامہ دا واسطہ جڑے تیرے علاوہ کوئی نہیں جاندا۔ اللہ سونیا سی گناہگار ضرور ہاں، تیرے پیغمبر دی ختم نبوت دے چوکیدار ہاں۔ اللہ یہ جتنے میرے بھائی آئے نے، بابے نوجوان آئے نے، اللہ معاف کر کے کل قیامت نو بغیر حساب دے جنت دا داخل عطا فرمانا۔ وما علینا الا البلاغ المبین۔ اور ایک اعلان ہے پیارے بھائیو، کوئی تھوڑے جے پیسیاں دی ہور ضرورت ہے تے مسجد دا پمپ لگوانا ہے، کوئی 70